بسم اللہ الرحمن الرحیم حتی اذا فتحت یعجوج ومعجوج ومن کل حدب ینسلون ہر قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی دی ذات واسطے بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء گلاب نالوں زیادہ خوشبودار شہد نالوں زیادہ میٹھے میرے اور تساں دے دلاں دی بہار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے ذات گرامی واسطے اس اللہ خالق و مالک دا بہت شکر ہے کہ اس رب کائنات نے سانو دوبارہ اپنے گھر اندر جمع فرما کے فریضہ جمعہ ادا کرن دی توفیق عطا فرمائی ہے۔ عرشاں دے شاہاں اس جمعے نو اپنی بارگاہ اندر قبول فرما کے ساڑی نجات اور بخشش دا سبب بنا دے۔ اللہ اس میرے مجمع اندر جننے اول وقت آئے نے یا آئیاں نے یا آخر تک آن گے اللہ انہاں سارے دیاں دلی مراداں پوریاں فرما۔ حضرات آج 4 مارچ 2022 دا خطبہ جمعۃ المبارک جس دے اندر علامات قیامت دی بڑی بڑی نشانیاں دا میں تذکرہ کرنا چاہنا۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے جو سب تو بڑا فتنہ بیان فرمایا جو نبی پاک نے فرمایا کہ آدم نبی تو لگ کے قیامت تک سب تو وڈا فتنہ ہوئے گا، او فتنہ دجال دا فتنہ ہوئے گا۔ اس دے دیتے پچھلے جمعے تفصیلی گفتگو ہو چکی ہے۔ دجال نو قتل کرنے واسطے اللہ پاک حضرت عیسیٰ علیہ السلام دا نزول فرمان گے اور حضرت عیسیٰ علیہ السلام دجال دی تلاش اندر نکلن گے۔ اسرائیل دے اندر مقام لود تے جا کے حضرت عیسیٰ علیہ السلام اپنے نیزے نال دجال نو قتل کر کے لگیا یا خون اوتاں لوگاں نو خان گے۔ دجال حضرت عیسیٰ علیہ السلام نو ویکھ کے میرے وال ویکھو اور آپ دے سادی خوشبو نو سنگے گا، سنگ کے ایویں پگھلے گا جویں نمک پانی اندر پگھلدا ہے۔ جتھوں تک حضرت عیسیٰ علیہ السلام دی نظر جائے گی اوتھوں تک سادی خوشبو جائے گی۔ حضرات نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا قرب قیامت
اونی دیر تک قیامت نہیں آئے گی جدوں تک وڈیاں وڈیاں نشانیاں ظاہر نہ ہو جان۔ جس طرح کہ دجال دا آنا، عیسیٰ علیہ السلام دا نازل ہونا بیان ہو چکے ہیں۔ باقی نبی پاک نے فرمایا 10 نشانیاں قیامت دیاں جڑیاں بہت بڑیاں بڑیاں نشانیاں نے۔ فرمایا آسمان تو زمین تک دھواں ہی دھواں ہوئے گا، اور صفا پہاڑی پھٹے گی، او دے وچوں ایک چپایا نکلے گا جڑا انساناں دی طرح گلاں کرے گا، اور آقا کائنات نے فرمایا مشرق اندر کئیاں لوگاں نو مغرب اندر، اور جزیرۃ العرب 3 مقامات تے لوگاں نو زندہ ہی زمین اندر دھنسا دیتا جائے گا۔ اور آخری نشانی جو قیامت دی نبی پاک نے بیان فرمائی ہے، اس نشانی تے میں آج گفتگو کراں گا۔ اللہ ہی بہتر جاندہ ہے بات کتھوں تک پہنچ جائے، جو رہ گیا انشاءاللہ اگلے جمعے بیان کریں گے۔ اللہ مینو حق سچ بیان کرنے دی توفیق عطا فرمائے، اور سن سنا کے اللہ ایہو جے فتنیاں کو سانو محفوظ فرمائے۔ اللہ زندگی ایمان والی اور موت شان والی نصیب فرمائے۔ حضرات، جدوں دجال دا قتل ہو جائے گا، حضرت عیسیٰ علیہ السلام اور حضرت عیسیٰ نبی دے ساتھی بیت المقدس دے قریب ہی ہون گے۔ اجے چند دن ہی گزرے ہون گے، اللہ پاک فرمان گے عیسیٰ تسی بھی تے اے تواڈے نال ساتھی جڑے میرے تے ایمان لے آئے نے، کوہ طور پہاڑ دے اندر جا کے چھپ جاؤ، ایسی قوم میں کھولن لگا وہاں، ایسے چند لوگ باہر آن لگے نے جنہ دا اس کائنات اندر مقابلہ نہیں۔ اے اللہ پاک فرما رہے ہیں کہ عیسیٰ لک جاؤ، اپنے ساتھیاں نو لے کے چھپ جاؤ، ایسے لشکر آن والے نے جنہ دا اس کائنات تے مقابلہ ہی نہیں ہے گا۔ حالانکہ دجال دا قتل ہو گیا ہے، دجال ایک بہت بڑا فتنہ ہے۔ اللہ پاک آپ حکم دے رہے ہیں عیسیٰ لک جاؤ، چھپ جاؤ، اے جڑی قوم اللہ باہر کڈن لگے نے، ہن اس قوم دے باہر نکلن دا ٹائم آ گیا ہے، اللہ دا وعدہ پورا ہون لگا ہے، حق اور سچ ہون لگا ہے۔ اے قوم، اس قوم نو یاجوج ماجوج کیا جاندہ ہے، جو قرب قیامت باہر آن گے، اللہ دا وعدہ قریب آ گیا ہے۔ اللہ فرماندے نے عیسیٰ میں انہاں لوگاں نو قید کر کے رکھے ہے، ہن قید پوری ہون لگی تے باہر آن لگے نے۔ پھر حضرت عیسیٰ علیہ السلام اپنے ساتھیاں نو لے کے تے کوہ طور اندر لک جان گے، چھپ جان گے، اور ایک قوم یاجوج ماجوج باہر آ جائے گی تے کمیں آئے گی؟ اللہ دا قرآن سنو، فرمایا حتی اذا فتحت یاجوج وماجوج وهم من كل حدب ينسلون۔ سورہ انبیاء 17واں پارائی اللہ فرمان گے وَحَتَّى إِذَا فُتِحَتْ يَاجُوجُ وَمَاجُوج، اللہ دا وعدہ پورا ہون لگائے، اے یاجوج ماجوج باہر آن لگے نے، وَهُم مِّن كُلِّ حَدَبٍ
اچھیاں جگہ تو اترن گے، اے پہاڑاں دے اتوں اترن گے، اے اچھیاں جگہ تو تھلے نو آن گے، جی میں کیڑے تے مکوڑے آندے نے، کیڑیاں تے مکوڑیاں دی طرح اتوں آن گے۔ اللہ فرماندے نے وَاقْتَرَبَ الْوَعْدُ الْحَقُّ فَإِذَا هِيَ شَاخِصَةٌ أَبْصَارُ الَّذِينَ كَفَرُوا يَا وَيْلَنَا قَدْ كُنَّا فِي غَفْلَةٍ مِّنْ هَذَا بَلْ كُنَّا ظَالِمِينَ۔ اللہ فرماند نے کافراں دیاں اکھاں ویکھ کے پتھر ہو جان گیاں، کافراں دیاں اکھاں پگھل جان گیاں، ویکھ کے کہن گے واقعی رب دا وعدہ حق ہو گیا ہے، واقعی رب دا وعدہ سچ ہو گیا ہے، جیڑا وعدہ اللہ پاک نے کیتا سی۔ حضرات قرب قیامت یاجوج ماجوج نے آنا ہے، اے دو قوماں نے، ایک دا نام یاجوج دوجی دا نام ماجوج۔ انہاں دا آپس دے اندر بڑا اتفاق ہے، اے گھل مل کے رہن والے نے، کھل جان گے۔ اللہ فرماندے نے اے کھل جان گے، اے ہے کتھے نے اس ٹائم انہاں دی جگہ کتھے وے، انہاں نو بند اللہ نے کتھے کر چھڑے آئے، انہاں دے دائیں انہاں دے بائیں وڈے وڈے پہاڑ نے، انہاں دے سجے کھبے اونچے اونچے تے وڈے وڈے پہاڑ نے، انہاں دی پچھلی جانب بڑا وڈا سمندر ہے، ٹھٹھر دی سردی ہے، بڑی زیادہ سردی انہاں دے پیچھے، سجے پہاڑ کھبے پہاڑ، انہاں دے پیچھے سمندر ہے، تے وچ کاروں ایک تھوڑا جیا رستہ جیا نکلیا ہویا سی، اے تھوڑے جیا رستے تو باہر آ جاندے، اے باہر نکل کے لوگاں نو پریشان کر دے، اے اللہ دی زمین دے اندر فتنہ کر دے، اے اللہ دی زمین اندر فساد کر دے۔ ایک اللہ دا نیک بندہ، ایک بادشاہ بندہ جدا نام سکندر ذوالقرنین رحمت اللہ علیہ، انہیں زمین دے کئی سفر کیتے نے، 4 حکمران ایسے گزرے نے، میرے والوکھیا جے 4 بادشاہ ایسے گزرے نے جنہ پوری دنیا تے حکومتاں کیتیاں نے، انہاں چو 2 مسلمان نے تے 2 غیر مسلم نے، 2 بادشاہ مسلمان نے، 2 کافر مسلمان گزرے نے۔ کافراں وچوں ایک نمرود جدا سامنا نبی ابراہیم دے نال ہویا ہے، دوجے نمبر تے بخت نصر یا بخت نصر، مسلمانہ دے وچوں جڑے 2 بادشاہ گزرے نے جنہ پوری آل ورلڈ حکومتاں کیتیاں نے، جنہ پوری دنیا تے حکمرانیاں کیتیاں نے، انہاں دے وچوں ایک حضرت سلیمان بن داؤد علیہ السلام نے، اور دوسرے سکندر ذوالقرنین نے۔ اے بادشاہ پوری دنیا تے گئے اے سکندر ذوالقرنین، حتیٰ کہ میں تے پڑھے ہے جتھے سورج چڑھ دے جتھوں سورج نکل دائے، اے بادشاہ اوتھے بھی گیا ہے، جتھے سورج لیندہ ہے اے بادشاہ اوتھے بھی گیا ہے، حتیٰ کہ ایسے ایسے مقامات تے پہنچے آئے جتھے سورج دی انی گرمی ہے، انی تپش ہے، لوگ مکان نہیں بنا سکدے، لوگ سورج دی تپش تو بچن واسطے پناہ گاواں نہیں بنا سکدے، انہاں زمین دے اندر ہی پناہ گاواں بنائیاں نے، جدوں سورج نکل دے اے اوتھے چھپ جاندے نے، اے اوتھے لک جاندے نے، جدوں شاماں پیندیاں نے، جدوں سورج دیاں گرمیاں مدھم پہ جاندیاں نے، اے ادوں پانی اندر ایویں چھالا مار دینے جویں جانور چھالا مار دینے۔
ایسیاں ایسیاں جگہ تے بھی سکندر ذوالقرنین گئے نے۔ اے سکندر ذوالقرنین دنیا دا چکر لاندیاں لاندیاں تیسرا چکر اس بادشاہ دائے شمال دی طرف انہیں چکر لایا ہے۔ شمال والی جانب جدوں انہیں چکر لایا اوتھے ایک قوم دے نال پالا پہ گیا ہے، ایک لوکاں دے نال پالا پہ گیا ہے۔ اے سکندر ذوالقرنین انہاں دی بولی نہیں جان دے، او انہاں دی بولی نہیں جان دے، پتہ ہی نہیں او کی آندے نے تے ادھروں سکندر ذوالقرنین کی آندے نے پتہ ہی کوئی نہیں۔ ترجمان بلایا گیا، ترجمان رکھیا گیا، ایک قوم والے آندے نے سکندر ذوالقرنین اے سامنے پہاڑاں دے اندر ایک قوم آبادے، اے یاجوج ماجوج آبادے، اے جڑا تھوڑا جیا سن بنے ہیں، اے تھوڑا جیا فاصلہ بنے ہیں، آواز تھوڑی جی مٹھی کر، اے دے وچوں باہر آ جاندے نے، باہر نکل کے سانو پریشان کر دینے، اے باہر نکل کے سانو تنگ کر دینے۔ انہاں نے شکایتاں کیتیاں حضرت سکندر ذوالقرنین دے نال، کی شکایتاں کیتیاں نے اللہ دا قرآن آندا ہے سورہ کاف، بس ٹھیک، سورہ کاف تے 15واں پارہ ہے، آندے نے قالو یا ذوالقرنین ان یاجوج و ماجوج مفسدون فی الارض فہل نجعل لک خرجا علی ان تجعل بیننا و بینہم سدا۔ اے قوم دے لوگ کی آندے نے اور سکندر ذوالقرنین قال ما مکنی فیہ، قال ما مکنی فیہ ربی خیر فاعینونی بقوۃ اجعل بینکم و بینہم ردما۔ بادشاہ سکندر ذوالقرنین آئیو یاجوج ماجوج سانو پریشان کر دینے، اے اللہ دی زمین تے فتنہ فساد کر دینے، اے باہر آ جاندے، انہاں دے ہتھی جو آندہ لے جاندے، اے لٹ مار کر دے، فتنہ کر دے، نقصان کر دے، آندے نے اسیں پیسے دے دینے اسیں چندے جمع کرا دینے انہاں دے اگے تے ساڑھے درمیان ایک کند کر دے وہ، اے یاجوج ماجوج تے ساڑھے درمیان ایک کند کر دے وہ، اے ادھر رہن اسی ادھر رہیے، انہاں دے فتنے تو بچ جائیے، انہاں دے فساد تو بچ جائیے۔ حضرت سکندر ذوالقرنین رحمت اللہ علیہ کہندے نے مینوں پیسیاں دی لوڑ کوئی نہیں، مینوں اللہ نے بڑا کچھ دے چھڑے ہے، جیڑیاں طاقتاں مینوں رب نے دیتیاں نے او طاقتاں میں لا دیواں گا، میں دیوار بنوا دینا وہاں پر مینوں انفرادی قوت دی لوڑے، مینوں انفرادی قوت مہیا کیتی جاوے، مطلب کہ یہ پیسے لا دیاں گا، میں رقمان لا دیاں گا، پر مینوں بندے دیتے جان، انسان دیتے جان، طاقتاں دیتیاں جان کم کرن واسطے۔ پھر کی طاقتاں دیتیاں گئیاں، اے آندے نے جی اسی حاضراں جی میں کہو گے اسی کرن لئی تیاراں۔ حضرت سکندر ذوالقرنین رحمت اللہ علیہ نے آکھیا اے تھے لوئے دیاں چادران لب لب کے لے آندیاں جان، لویا لے آندہ جائے، جدوں لوئے دیاں چادران سٹیاں گئیاں نے، آگ بال دیتی گئیے، لویا پگلا دیتا گیا ہے، او دے اتے تانبا پگلا کے تے دیوار کر دیتی گئی ہے، پہاڑاں دے برابر دیوار ہو گئی، اینی اونچی دیوار، اینی اونچی دیوار، جدوں پہاڑاں دے برابر دیوار ہوئی، 60 گز چوڑی دیوار،
ਲੋਹੇ ਤੇ ਤਾਂਬੇ ਨੂੰ ਪਿਘਲਾ ਕੇ ਲੋਹੇ ਤੇ ਤਾਂਬੇ ਨੂੰ ਪਿਘਲਾ ਕੇ ਦੀਵਾਰ ਬਣਾ ਦਿੱਤੀ ਗਈ ਹੈ। ਇੰਨੀ ਮਜ਼ਬੂਤ ਦੀਵਾਰ ਹੈ, ਇੰਨੀ ਮਜ਼ਬੂਤ ਦੀਵਾਰ ਹੈ। ਇਹਨਾਂ ਹੁਣ ਜਿਹੜੀ ਯਾਜੂਜ ਮਾਜੂਜ ਨੇ ਇਹਨਾਂ ਦੀਆਂ ਮਸਰੂਫੀਆਤ ਕੀ ਨੇ, ਇਹ ਕਰਦੇ ਕੀ ਨੇ। ਇਮਾਮੁਲ ਅੰਬਿया जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया है, ओ जड़ी दीवार सिकंदर जुल्करनैन ने बनवाई है, याजूज मजूज दी अल्लाह ने ड्यूटियां ला दित्तियां ने। ये उस दीवार नूं कुरेदे रहंदे ने, ये ओनूं भनदे ते तोड़दे रहंदे ने। एक रवायत अंदर आंदा है उस दीवार नूं चटदे रहंदे ने। चटदियां सुबह लगदे ने, शामां पै जांदियां ने। इन्हां दी ड्यूटी इमामुल अंबिया ने फरमाया अल्लाह ने मुसलसल नहीं लाई। अगर मुसलसल ड्यूटियां लग जान, ए दीवार तोड़ के पार ही लंघ जान। ये सुबह आंदे ने, शामां पै जांदियां ने। इन्हां दा अमीर इन्हां नूं आर्डर कर देंदा है। इन्हां दा अमीर इन्हां नूं हुक्म दे देंदा, चलो वापस चले जाने आ, तुसीं चलो आपां वापस चले जाने आ। वापस जाके सुबह फिर आ जावांगे, फिर इस दीवार नूं लग पवांगे, दीवार मुक जाएगी, ख़त्म हो जाएगी। ये वापस चले जांदे ने। आका फरमांदे ने जदों रात पैंदी है, अल्लाह दीवार फिर उवें ही बना देंदे ने। ये दीवार फिर उवें ही बन जाती है। सुबह आंदे ने फिर लग पैंदे ने, ये आंदे ने फिर अपना काम करना शुरू कर देंदे ने। और जदों सिकंदर जुल्करनैन ने दीवार बनाई है, इन्नी मजबूत दीवार बना के लोगों लोया ते तांबा पिघला पिघला के बनाई है। पानी हांडे तो लैके आसमान दियां बुलंदियां नाल गल्लां करने वाली दीवार बनाई है। ते अल्लाह दे बंदे, ए अल्लाह दे नेक बंदे सिकंदर जुल्करनैन कहन लगे, हुण ए ना समझिया जे एडी पक्की दीवार बन गई है, एडी मजबूत दीवार बन गई है, उन्हें ख़त्म नहीं होवेगी। आंदे ने जदों मेरे अल्लाह दा हुक्म आवेगा, ए रेजा रेजा हो जाएगी। जदों मेरे अल्लाह दा हुक्म आ जाएगा, ये दीवार टूट जाएगी, ये दीवार ख़त्म हो जाएगी। फिर याजूज मजूज बाहर आ जाएंगे। और लोगों अज तक बड़े बड़े लोगों ने उस दीवार तक जान दियां कोशिशां कीतियां, बड़े बड़े फिलासफर आए ने, इन्हां उस दीवार तक पहुँचन दियां कोशिशां कीतियां ने, पर उस दीवार तक जा कोई नहीं सके आए। एक दिन मेरे आका बैठे ने, एक आन वाला सहाबी आया है, आंदा सोनियो मैं सिकंदर जुल्करनैन दी बनाई दीवार वेख के आया वां। जिस दीवार दे परले पासे सिकंदर जुल्करनैन ने याजूज मजूज दे अगे दीवार कीती है, अल्लाह ने उन्हां याजूज मजूज नूं बंद कीता है। सोनियो मैं दीवार वेख के आया वां, मैं अपनियां अखां नालों दीवार तक के आया वां। आका फरमांदे ने दस ना फिर किवें दी दीवार वेख के आया, ओ किवें दी दीवार है? ये कहंदा सोनियो बलैक ते लोहे दी धारीदार वड्डी सारी दीवार, काले रंग दी दीवार, धारीदार दीवार। आका फरमांदे ने हाँ हाँ तू वाकई वेख के आया है, तू वाकई ओ दीवार वेख के आया है जेड़ी सिकंदर जुल्करनैन ने बनाई है। और लोगों ओ किथे ने, केड़ी जगह ते ने, किवें ने? तर्जमा बाबे लखवी ने कर छड्या। हाफिज मुहम्मद बिन मौलवी बाराकल्ला लखवी हवाले आखरत अंदर उन्होंने तर्जमा किया ते की आंदे ने, खलकत शुक्र इलाही करसी ते नाल असाइस वसे। ठोस पंजाबी पढ़न भी औखी ते समझन भी औखी, ध्यान करे जे समझ आएगी। खलकत शुक्र इलाही करसी ते नाल असाइस वसे।
हुक्म इलाही ईसा ताई ते वही सुनेहा दसे जो हुन एक सख्त पदाइश ते हुन लगिए बाहर आई कोई शख्स न रखे कुव्वत कोई शख्स न रखे कुव्वत जो करे इना लड़ाई बंदियां मेरिया नेकानो अल्लाह फरमा रहे ने ईसा नबी नू बंदियां मेरिया नेकानो तू विच पनाह ले जाई तां विच कोहे तूर ले जावे ईसा ते नेकां बंदियां ताई जंग असबाब तैयार करन ते समान लड़ाई जो लड़न कौम याजूज मजूज अचानक ते सद सिकंदर तोड़न सादा दे ने दीवार नूं कौम याजूज मजूज अचानक ते सद सिकंदर तोड़न बाहर आवन कीड़ियां वांगों बाहर आवन कीड़ियां वांगों ते अनत शमार न कोई कतल करन और लुटन खोवन चाल इना दी होई ओ याफस दी औलाद ओ याफस दी औलाद जो बेटा नू नबी दा याजूज माजूज नबी नूह दा तीसरा पुत्र है जिदा नाम है याफस ये ओदी नस्ल चों ने ओदी लड़ी विचों ने याजूज माजूज इन्हां नूं अल्लाह ने बंद करके रखिया बाबे लखवी ने लिखिया है ओ याफस दी औलाद जो बेटा नूह नबी दा ओ सबे काफर रखन ते कुफर अकीदा सद सिकंदर जेड़ी गल मैं दसना चाहना वो सद सिकंदर ते 60 गज चौड़ा ते ऊंचाई वांग पहाड़ों वो सद सिकंदर ते 60 गज चौड़ा ते ऊंचाई वांग पहाड़ों उस जगह विच काबू रखिया रब इना बिगहड़ा ओ नित खबीस लोए नू चटन ओ नित खबीस लोए नू चटन ते भन्नन तोड़न सारे राती नित खुदावंद उसनू ते साबत करे संवारे आका फरमाते ने रात पै जाएगी अल्लाह उस दीवार नू दोबारा सही कर देवेगा ओ सिकंदर जुल्करनैन दी जड़ी दीवार है मेरे वल वेखो आका फरमाते ने एक दिन मेरे नबी ने बैठिया बैठिया इंज करके अपना अंगूठा ते अपनी उंगली नू नाल जोड़ लिया इंज करके मेरे आका ने मेरे वल तकिया जे ए अंगूठा ते ए उंगली नबी पाक ने इंज करके नाल जोड़ लिया ने आका फरमाते ने मेरे सियाबा ओ जड़ी सिकंदर जुल्करनैन ने दीवार बनवाई है ओदे विचों ऐना को सुराख हो गया जे
ऐना को सुराख उस दीवार दे विचों हो गया जे, अन करीब याजूज मजूज उस दीवार तो बाहर आ जाएंगे। आका फरमाते ने सहाबा कहन लगे सोनियो जदों याजूज मजूज ने बाहर आना है फिर असी जंग दा समान ते तैयार करके रखिए। मोमन बंदे फिर असी लड़ाई दा समान ते तैयार करके रखिए, असी जंग दा समान ते तैयार करके रखिए। उन्होंने आना है उन्हां नाल लड़ांगे, उन्होंने आना है उन्हां नाल मुकाबले करांगे। आका फरमाते ने नहीं और नहीं मेरे सहाबियो, उन्हां दा मुकाबला नहीं कोई कर सकता। वो ऐसियां कौमां आनगियां, वो ऐसे लोग आनगे। आका फरमाते ने पूरी कायनात चों उन्हां दा मुकाबला कोई कर सकेगा ही नहीं। अल्लाह पाक फरमाते ने अल्लाह ईसा नबी नूं भी छुप जान दा हुक्म दे देंगे। ओ ईसा लुक जाओ, छुप जाओ, कोहे तूर दियां पहाड़ियां अंदर छुप जाओ ना। हुण इन्हां दी सूरत किवें दी है, इन्हां दी शक्ल किवें दी है, इन्हां दा कद किवें दा है, इन्हां दी तादाद किवें दी है याजूज माजूज दी, इन्नी तादाद इन्हां याजूज माजूज दी है। आका फरमाते ने कल क़यामत दा दिन होएगा। अल्लाह पाक आदम नबी नूं फरमानगे ओए आदम अपनी औलाद दे विचों जन्नती वखरे कर दे, जहन्नमी वखरे कर दे। आदम फरमानगे अल्लाह किवें करां, किन्ने को करां? आवाज़ आएगी आदम 999 जहन्नम नूं टोर दे एक जन्नत वल्ले। 999 ते आका फरमाते ने परेशान ना होया जे 999 याजूज माजूज होणगे। इन्नी तादाद इन्हां दी। सोच बंदे 1%, इंसान सारे 1%, 999% याजूज माजूज होणगे। इन्नी तादाद इन्हां दी है। 1000 विचों एक इंसान होएगा, 999 याजूज माजूज होणगे। इन्हां दियां शक्लां किवें दियां ने? आका फरमाते ने इन्हां विचों कईयां दे कद बहुते लंबे होणगे, कईयां दे कद ते बड़े लंबे लंबे होणगे, वड्डे वड्डे कद होणगे। ते कईयां दे आका फरमाते ने एक बलिष्ठ या 2 बलिष्ठ, एक गिठ या 2 गिठां कद होणगे। आका फरमाते ने बारीक बारीक ते निकियां निकियां इन्हां दियां अखां होणगियां। सिर दे वाल काले होणगे, सुरखी माइल होणगे, अखां बारीक होणगियां, सिर दे वाल सुरखी मैल होणगे, काले वाल होणगे। आका फरमाते ने इन्हां दे चेहरे चौड़े होणगे, जिवें जंग अंदर ढाल इस्तेमाल कीती जाती है। चौड़ियां चौड़ियां ढालां अपना दिफा करने वास्ते जिवें रखियां जांदियां ने। आका फरमाते ने ढालां वर्गे चौड़े चौड़े इन्हां दे चेहरे होणगे। ते अगे आका फरमाते ने इन्हां दे कन्न, इन्हां विचों कईयां दे कन्न एडे एडे वड्डे होणगे। एक कन्न जमीन ते बिछा के उत्ते आराम करनगे, दूजा कन्न उत्ते लैके सौ जाणगे। इन्ने ने वड्डे कन्न इन्हां दे होणगे। इन्हां दी खुराक की है, इन्हां दी खुराक की है? इन्हां दी खुराक दे बारे आमिना दे लाल ने दसिया। जग्गां दे पीर फरमाते ने समंदर दे विच एक बहुत बड़ी मछली या एक बहुत बड़ा अजदहा है जेड़ा जंग समंदर दे बाकी जानवरां नूं खा जांदा है। जेड़ा समंदर दे बाकी सारे जानवर जेड़े उहदे अगे आन उन्हां सारियां नूं ही खा जांदा है। वो बड़ी वड्डी मछली है या एक बड़ा वड्डा अजदहा है। आका फरमाते ने फरिश्ते चुक के एक बदल दा टुकड़ा आंदा है, फरिश्ते चुक के उस अजदहा नूं, उस मछली नूं उस बदल दे टुकड़े दे उत्ते रख देंदे ने। ओ बदल दा टुकड़ा उस मछली नूं लिजा के, उस अजदहा नूं लिजा के आका फरमाते ने ओ 7
سمندر پار جیڑی یاجوج ماجوج دی قوم ہے اونا تے جا کے گرا دیندے او انو کھا جاندے نے او ازدہا یا او مچھلی کنی کو وڈی ہوئے گی اس بات تو اندازہ لگایا جا سکتا ہے آقا فرماندے نے 10 دن تے 10 راتاں 10 دن تے 10 راتاں آقا فرماندے نے مسلسل بندہ سفر کردہ روے 10 دن تے 10 راتاں مسلسل بندہ چلدہ روے سفر کردہ روے جنہ زیادہ سفر کر جائے گا 10 راتاں تے 10 دن اندر جنہ بندہ سفر کر جائے گا ایڈا وڈا وزدہا ہوئے گا جیڑی انہاں دی خوراک ہے مہتاں ویکھو میرے ولے انہاں دی خوراک ایڈا وڈا وزدہا تے آقا فرماندے نے جدوں کھولیا جائے گا جدوں باہر آ جان گے دیوار توڑ کے تے آقا فرماندے نے جی میں پانی دی ندی کھولی جائے انہوں سوراخ کر دیتا جائے جی میں پانی تیزی نہ لا جائے گا جی میں پانی چھیتی نہ لا جائے گا آقا فرماندے نے اے یاجوج ماجوج اے جلدی جلدی نکل آنگے اے نہ کل تلواراں ہون گیاں اے نہ کل نیزے ہون گے اے نہ تیر اپنے ہتھاں اندر پھڑے ہون گے تے آقا فرماندے نے وڈے وڈے لشکران اندر آنگے اینا دا ایڈا وڈا لشکر ہوئے گا آقا فرماندے نے پہلا لشکر اینا دا ملک شام اندر پہنچ جائے گا تے دوسرا لشکر اجے خراسان اندر ہی فردہ ہوئے گا انہیں لمے لشکر ہونگے تے آقا فرماندے نے انہاں دا پہلا لشکر آئے گا سمندر دا سارا پانی پی جائے گا ایک لوگ کدے آندے او سمندران دے پانی بھی مکے نے کدے سمندران دے پانی بھی ختم ہوئے نے پر جدوں یاجوج ماجوج آنگے آقا فرماندے نے انہاں دا پہلا لشکر آئے گا اے سمندر دا سارا پانی پی جائے گا اے دریاواں دا پانی پی جان گے سمندر دا پانی پی جان گے آقا فرماندے نے انہاں دا دوجا لشکر آوے گا جدوں دوجا لشکر آئے گا اینوں پانی تے لبنا کوئی نہیں اے گلی مٹی چٹن لگ پوے گا اے گلی مٹی تے اپنی زمین زبان رگڑے گا اے گلی مٹی چٹے گا اور لوگوں دریاواں تے سمندر اندر بھی کٹے اڈن لگ پین گے پانی مک جائے گا گلی مٹی ختم ہو جائے گی اے جدوں لشکر آنگے اے شیرانوں بھی کھا جانگے اے ناگے کوئی ہاتھی آئے گا وڈا سر ہاتھی اے انہوں بھی کھا جانگے اے ہر ایک نو ہی کھا جانگے درند پرند چرند انہاں نے ہر شہدیاں تباہیاں لا دینیاں نے نہ انسان چھڑنے نے اے سارے انسانوں بھی کافرانوں کھا جانگے اے جنگل دے شیر تے چیتے تے بگیاڑانوں بھی کھا جانگے ایڈی اوتری قومیں انہاں دا کوئی آودہ مرے گا انہوں بھی کھا جانگے ایسی گئی گزری قوم اے درختانوں توڑ دینگے تباہیاں مچا دینگے ہر شہنوں کھا جانگے جیڑے مومن ہونگے جیڑے ایمان والے ہونگے او تے چھپ جانگے قلعے اندر او تے اپنے قلعے اندر لک جانگے عیسیٰ نبی نال رل کے او تے چھپ جانگے او نہیں باہر آنگے باقی کافرانوں یاجوج ماجوج کھا جانگے آقا فرماندے نے اے ساری قوم جیڑی یاجوج ماجوج ایک کافر ہے انہاں چو مسلمان کوئی بھی نہیں ہوئے گا اے ساری قومی کافران دیئے آقا فرماندے نے انہاں وچ مرد بھی ہونگے عورتاں بھی ہونگیاں اے یاجوج ماجوج دے اندر آقا فرماندے نے مرد بھی ہونگے عورتاں بھی ہونگیاں عیسیٰ نبی کوہ تور اندر جا کے چھپ جانگے منگائی اینی ہو جائے گی آقا فرماندے نے 100 درم ہوئے یا 100 دینار ہوئے آقا فرماندے نے ایک بیل دا سر لین واسطے تھوڑے ہونگے
100 درم و دینار بھی ایک بیل دا سر لین واسطے کافی نہیں ہونگے، بیل دا سر پھر بھی مانگا ہو جائے گا۔ بعض روایات اندر آندہ ہے انہا یاجوج ماجوج نے کل 40 دن اس دنیا تے رہنا ہے، کل 40 دن اس اللہ دی زمین تے رہنا ہے۔ اللہ دی قسم آمینہ دے لال فرمان دینے دنیا کائنات دی کوئی شیوی انہا یاجوج ماجوج دا مقابلہ نہیں کرے گی، دنیا تے ایٹم بمب بھی انہا دا مقابلہ نہیں کر سکے گا۔ کوئی دنیا دی طاقت انہا دا مقابلہ نہیں کرے گی، ایٹم بمب بھی مقابلہ نہیں کرے گا۔ تے آقا فرمان دینے عیسیٰ نبی تے مومن ایمان والے، عیسیٰ نبی نو منن والے، عیسیٰ نبی دے نال ساتھی لکن والے رو رو کے سجدے پہ پہ کے اللہ کولوں دعاواں کرنگے، اللہ اس فتنے تو جان چھڑوا دے۔ عیسیٰ نبی بھی تے عیسیٰ نبی دے نال منن والے اے آقا فرمان دے نے رو رو کے اللہ کولوں دعاواں کرنگے، ادھروں پوری دنیا دا چکر لگانگے، ساری دنیا دا چکر لگا کے آقا فرمان دے نے بیت المقدس دے قریب مسجد اقصی دے قریب ایک پہاڑے جنہوں جبل الخمر کیا جاندہ ہے، آقا فرمان دے نے اس پہاڑ تے چڑھ جانگے، آکھنگے زمین والے تے ختم ہو گئے نے، زمین والے تے مک گئے نے، ہون اسی آسمان والیاں نو بھی ختم کر لئیے، استغفر اللہ آدھے نے ہون اسی آسمان والیاں نو بھی ختم کر لئیے، زمین والے مک گئے نے، زمین والے ختم ہو گئے نے۔ اے اس پہاڑ تے چڑھ کے تیر کڈ کڈ کے اسمان والے سٹن گے، اے اپنے تیر اسمان والے چلان گے، آقا فرمان دے نے اللہ انہاں دیاں تیرانو خون نہ لبیڑ کے واپس کر لے گا، اللہ انہاں دیاں تیرانو خون نہ لبیڑ کے واپس کر دے گا۔ جدوں واپس آنگے ایک کہنگے زمین والے بھی مک گئے، آسمان والے بھی مک گئے نے، ہون جی میں دل کردہ جے کر دے رہو، ہون موجاں کرو جی میں دل کردہ جے میں کر دے پھرو۔ آقا فرما دے نے ادھروں عیسیٰ نبی دعاواں کر رہے نے، ادھروں عیسیٰ نبی دے منن والے عیسیٰ نبی دے ساتھی دعاواں کر رہے نے، تے آقا فرمان دے نے پھر جیڑا اونٹ دے ناک اندر کیڑا پایا جاندہ ہے، جیڑا جانوراں دے ناک اندر کیڑا پایا جاندہ ہے، آقا فرمان دے نے انہاں دی گردن تے ایک دانہ بنے گا، اس دانے میں کیڑا پہ جائے گا، او دے نالے سارے ہی مر جانگے۔ انہاں ساریاں دی موت ایک انسان دی موت طرح ہوئے گی، اے وکھرے وکھرے نہیں مرنگے، آقا فرمان دے نے انہاں دی موت ایک انسان دی طرح ہی موت ہوئے گی، اے سارے کٹھے ہی مر جانگے۔ آقا فرمان دے نے جدو انہاں دی موت ہو جائے گی اے کٹھے مر جانگے، آمینہ دے لال فرمان دے نے حضرت عیسیٰ نبی ایک بندے نو کوہ طور تو کلنگے، جا بھئی جانا ویکھ کے آنا، جا زمین دا معائنہ تے کر کے آ، چیک کر کے آ کی بنے ہیں، اس قوم دے بارے کی ہویا تے کی بنے ہیں، اے بندہ آوے گا آ کے ویکھے گا، آقا فرمان دے نے ویکھ کے واپس جائے گا، جا کے کہے گا نبی عیسیٰ جی زمین تے تباہیاں ہی مچیاں پیاں نے، زمین تے حال و بحال برے حالات ہوئے پہنے، عیسیٰ جی پیر رکھنو جگہ کوئی نہیں، لاشاں ہی لاشاں نے، بدبوئیں بدبوئیں آئی جا رہیاں نے، ہر پاسے یاجوج ماجوج دیاں لاشاں پیاں نے، ہر پاسے انہاں دا فتنہ ہی پھیل گیا ہے۔ اور لوگوں آقا فرمان دے نے عیسیٰ نبی نو جدوں خبرہ ملن گیاں، عیسیٰ نبی دعاواں کرنگے، پھر اللہ ایک جانور کلنگے، ایک قسم دے جانور اٹھاں طرح لمیاں لمیاں تونا والے جانور ہونگے، آقا فرمان دے نے او جانور آ جانگے اللہ دی زمین تے، جدوں او جانور آنگے او آ کے انہاں یاجوج ماجوج دیاں لاشاں نو کھا جانگے۔
کئیاں لاشاں نو کھا جان گے، کئی اٹھا کے لے جان گے، سمندر اندر جا کے سٹ دین گے۔ جدوں اے جانور آن گے انہاں دیاں لاشاں کھا جان گے، انہاں دیاں لاشاں اٹھا کے لے جان گے۔ آقا فرماندے نے پھر اللہ مسلسل 40 دن بارش پاوے گا، 40 دن مسلسل بارش برسے گی۔ آقا فرماندے نے اس بارش دے برسن نال زمین پاک ہو جائے گی، اس بارش دے برسن نال زمین صاف ہو جائے گی، ایویں ہو جائے گی جی میں شیشہ ہوندا ہے۔ 40 دن بارش آن نال آقا فرماندے نے زمین پاک ہو جائے گی، زمین صاف ہو جائے گی۔ پھر آقا فرماندے نے جیڑا اے مال چھڑ کے مرن گے، تیر تلواراں نیزے سمان جیڑا اے چھڑ کے مرن گے یاجوج ماجوج، آقا فرماندے نے اینا سامان ہوئے گا، اینا سامان ہوئے گا، اس تو بعد مسلمان 7 سال تک انہوں استعمال کرن گے پر مکنا پھر بھی نہیں۔ اینا سامان چھڑ کیوں نہ مرنا ہے تے آقا فرماندے نے 7 سال استعمال کرن تو بعد پھر بھی نہیں مکن گے۔ ہن آقا فرماندے نے جدوں یاجوج ماجوج دا فتنہ ختم ہو جائے گا، انہاں دے فتنے تو بعد آقا فرماندے نے پھر اللہ زمین چوں انگوریاں پیدا کرے گا، پھر فصلاں اگن گیاں، پھر رحمتاں ہون گیاں، پھر برکتاں ہون گیاں، ہر پاسے امن تے سکون ہو جائے گا۔ آقا فرماندے نے اینا امن ہو جائے گا، اینا سکون ہو جائے گا، 2 بھرا آپس اندر حسد نہیں کرن گے، حسد ختم ہو جائے گا، 2 بھرا آپس اندر حسد بھی نہیں کرن گے۔ اگے آقا فرماندے نے آ جیڑے ازدہا سپ تے بچھو نے، اے زہریلے جانور نے جیڑے، آقا فرماندے نے اللہ انہاں دے زہر ختم کر دے گا، اے زہریلے جانوراں دے زہر ختم ہو جان گے، اینیاں رحمتاں ہو جان گیاں، اینا امن ہو جائے گا، اینا سکون ہو جائے گا۔ آقا فرماندے نے شیر تے بکری تے بگیاڑی کے جگہ تے کھاون پیون گے۔ اے یاجوج ماجوج دے فتنے تو بعد دیاں گلاں نے آقا فرماندے نے اینیاں برکتاں ہو جان گیاں، انار دا ایک دانہ ایک جماعت واسطے کافی ہو جائے گا، انار دا ایک دانہ ایک بہت بڑی جماعت کھا لوے گی۔ جدوں اے کھا کے او چھلکے سٹن گے، او انار دا دانہ کھا کے چھلکے سٹے جان گے۔ آقا فرماندے نے اینی برکتاں ہون گیاں، اونا چھلکیاں دا چھپر پاک ایک گروہ چھاویں بے جائے گا، انار دے چھلڑاں دا گروہ چھپر پاک چھاویں بے جائے گا۔ اینیاں برکتاں ہون گیاں تے آقا فرماندے نے ایک بکری دا دودھ ایک خاندان واسطے کافی ہو جائے گا، ایک گان دا دودھ آقا فرماندے نے ایک قبیلے واسطے کافی ہو جائے گا، ایک بہت بڑے قبیلے لی گان دا دودھ کافی ہو جائے گا۔ آقا فرماندے نے اونٹنی دا دودھ بھی ایک بہت بڑے قبیلے واسطے کافی ہوئے گا۔ 7 سال بڑے سکون دے گزرن گے، بڑے امن تے امان اطمینان والے 7 سال گزرن گے۔ آمینہ دے لال فرماندے نے اے فتنہ یاجوج ماجوج تو بعد حضرت عیسیٰ نبی پھر شادی کرن گے، اللہ پاک عیسیٰ نبی نو اولاد بھی دین گے، شادی عیسیٰ نبی دی ہوئے گی، اللہ پاک عیسیٰ نبی نو اولاد بھی دین گے۔ آقا فرماندے نے مینو رب کبریا دی قسم ایک کاٹی ہے جیدہ نہ روحہ کاٹی ہے۔ آقا فرماندے نے روحہ مقام تو حضرت عیسیٰ نبی احرام بن کے بیت اللہ دا حج بھی کرن گے، عمرہ بھی کرن گے، کل 40 سال زندگی گزارن گے، 33 سال زندگی پہلے والی، 7 سال زندگی بعد والی۔ آقا فرماندے نے کل 40 سال زندگی عیسیٰ نبی گزارن گے، پھر عیسیٰ نبی فوت ہو جان گے۔ آقا فرماندے نے جتھے میری قبر ہوئے گی، میرے حجرے دے اندر میری قبر دے نال عیسیٰ نبی دی قبر
कब्र बन जाएगी। आका फरमाते ने कल क़यामत वाला दिन होएगा जिथों मैं कब्र विचों निकलांगा उथों ईसा नबी भी निकलणगे। जिथे नबी पाक दी कब्र है उथे नाल ईसा नबी दी भी कब्र बननी है। जिथों आका उठणगे, जिथों मेरे सिद्दीक उठणगे, जिथों मेरे फारूक उठणगे रजी अल्लाह तआला अन्हुमा उथों जनाबे ईसा नबी भी उठणगे। फौत होवन तो पहले हजरत ईसा अलैहिस्सलातु वस्सलाम आमीना दे लाल फरमाते ने मुर्शद पाक ने फरमाया ईसा नबी फौत होवन तो पहले खनजीर नू कत्ल कर देंगे। ईसाई खनजीर नू हलाल करके खांदे जे, ईसाइयां वास्ते खनजीर हराम नहीं। ते ईसा नबी फौत होने तो पहला खनजीर नू कत्ल कर देंगे, सलीब नू तोड़ देंगे। मतलब की है ईसाइयत ख़त्म हो जाएगी, सलीब टूट जाएगी, ते खनजीर कत्ल हो जाएगा। और लोगों फिर को वेला आ जाएगा लोग ईमान तो फिरन लग पैनगे, टावा टावा मुसलमान विच आ जाएंगे। एक लोग आएंगे आका फरमाते ने फिर को वेला आ जाएगा ठंडी हवा चलेगी। जदों ईसा नबी दी वफात तो बाद आका फरमाते ने ठंडी हवा चलेगी। ओ हवा मोमन बंदियां दियां बगलां विचों गुजरेगी, मोमन बंदियां दियां जदों बगलां दे विचों गुजरेगी आका फरमाते ने मोमन सारे फौत हो जाणगे, मोमन सारे उस हवा दे नाल फौत हो जाणगे, मोमन सारे ही मर जाणगे। मुशरक बाकी बचणगे, काफर बाकी बच जाणगे। फिर इन्हां मुशरकां ते इन्हां काफरां ते अल्लाह क़यामत बर्पा कर देणगे। और लोगों मुशरक बचनगे ते काफर बचनगे। बेहयाई आम हो जाएगी, शराबां आम हो जाणगियां, जना आम हो जाणगे, बदकारियां आम हो जाणगियां। आका फरमांदे ने फिर वो वेला भी आ जाएगा जिवें कुत्ते ते कुत्तियां, जिवें गधे ते जानवर सरे आम बाजारां विच बदकारियां करदे ने, जिवें जानवर करदे ने इवें शरेआम ते खुले बाजारां अंदर इंसान बदकारियां करन लग पैणगे, कोई रोकन वाला ही नहीं होएगा। ते आका फरमाते ने उस दौर दा चंगा बंदा कौन होएगा? उस दौर दा चंगा बंदा किनों गिनिया जाएगा? जेड़ा कवेगा एक मर्द एक औरत गली अंदर बाजार अंदर खुले आम ही बदकारी कर रहे होंगे। आका फरमाते ने उतों आने वाला एक बंदा इन्हों कवेगा यार बुराई उथे जाके कर लै, ओ कंध दे ओले जाके कर लै। जेड़ा आखेगा उथे कर ले उन्हों चंगा गिनिया जाएगा, हालांकि वो आप भी बदकार होएगा, वो आप भी उवें दा ही होएगा। और लोगों आका फरमाते ने ए वेला आ जाएगा ओ गाफलो गफलत अंदर सौन वाले हो, और गाफलो जिंदगी मुक चली जे, जिंदगी खत्म हो चली जे। अज ना सही ते कल मौत दा बुलावा आन वाला है। किन्नी कुछ देर आकड़ के रवेगा, किन्नी कुछ देर अल्लाह दियां नाफरमानियां करेगा, किन्नी कुछ देर सीना तान के रवेगा, किन्नी कुछ देर अल्लाह दियां नाफरमानियां करेगा। एक वेला आना ही सावां वालियां डोरां टुट जानियां ही, एक वेला आना ही है क़यामत दियां निशानियां पूरियां हो जानियां ही, क़यामत दा मंजर कैम हो जाना ही। बाबे लखवी ने तर्जुमा किया ऐ दिल गाफल गफलत अंदर, ऐ दिल गाफल गफलत अंदर ते उम्र 50 सदाई। ऐ दिल गाफिल गफलत अंदर ते उम्र 50 सदाई। खालस अमल न की तोई कोई ते उम्र विच सुस्ती लंघाई। नबी वली और आलम फाजल ते गुजरे नी चंग चंगेरे।
گدا سب برے بھلے تے کیتے نی قبرین ڈیرے خواہش قبیلہ یار پیارے ہتھیں پور لنگائے بابا لکھوی آندہ ہے کڈے پیارے پیارے یار ہتھاں نال نپ لئی اور تیریاں واریاں بھی آنا لیاں نے خواہش قبیلہ یار پیارے تے ہتھیں پور لنگائے ہن تو بھی جانا ایک دن اوتھے تے جتھے نے سارے سمائے ہن تو بھی ایک دن جانا اوتھے تے جتھے یار سمائے کئی چھوٹے کئی وڈے تو دتی خلقت سدھائی کیوں کھول اکھیں ہن ویکھ جو اج کل تے واری تیری آئی پھر وقت وہانے پچھوتا سے پھر وقت وہانے پچھوتا سے کر لے جو کچھ کرنائی سونیا زندگی مک جانی ہو زندگی نے ختم ہو ہی جانائی آج رزق حلال کمال ہے آج اللہ نال پیار پالے آج معافیاں منگ لے آج توبہ کر لے اے قیامت دیاں نشانیاں پوریاں ہو چلیاں ایک ویلا آنا سب نشانیاں پوریاں ہو جان گیاں حلال کمایا کر حلال کھایا کر آقا فرماندے نے حرام دیاں کمائیاں کرن والا بندہ اے تے بیت اللہ دا حج کرن جاوے تے جا کے اوتھے کہندائیں لبیک اللہم لبیک او تو آواز آندھی فرشتے ہو انہوں کہہ دے وہ لا لبیک لا لبیک تیرا آنا سانو منظوری کوئی نہیں تیرا کھانا حرام دا تیرا پینا حرام دا تیرا اوڑنا حرام دا جڑے پیسے لا کے آئے ہیں او حرام دینے جا سیر کر کے چلا جا تیرا حج کوئی قبول نہیں سونیا رزق حلال کمایا کر آقا فرماندے نے پھر ویلا آ جائے گا کہ سارے مومن فوت ہو جان گے بریاں بریاں لوکاں تے قیامت آئے گی پھر آقا فرماندے نے جیڑیاں باقی دیاں نشانیاں نے آقا فرماندے نے مشرق اندر ساڑھا مشرق نہیں مدینے دا مشرق ہے مدینے دی مسجد دے ممبر دے اتے نبی پاک نے خطبہ دیتا آقا فرماندے نے مدینے تو مشرق آقا فرماندے نے مشرق اندر کچھ لوگانو زمین پھٹ جائے گی کچھ لوگ زندہ زمین اندر تھنس جان گے پھر آقا فرماندے نے مغرب اندر زمین پھٹ جائے گی کچھ لوگ زندہ زمین اندر گرک ہو جان گے تیسرے نمبر تے آقا فرماندے نے جزیرۃ العرب دے اندر 3 مقام نے جتھے زمین پھٹ جاوے گی اوتھے لوگ زمین اندر زندہ گرک جان گے اوتھے لوگ زندہ زمین اندر دھنس جان گے آقا فرماندے نے اینیاں بدکاریاں عام ہون گیاں اینیاں بے حیائیاں عام ہون گیاں آقا فرماندے نے رات لوگ سمن گے صبح اٹھن گے یا زمین اندر گرک جان گے یا باندر تے خنزیر بن جان گے او ویلا آ جائے گا آقا فرماندے نے رات صحیح سمن گے صبح اٹھن گے یا باندر بن جان گے یا خنزیر بن جان گے یا زمین پھٹ جاوے گی اے زمین اندر ہی دھنس جان گے آقا فرماندے نے پھر اللہ پاک والو ایک نشانی ظاہر ہو جائے گی دھواں ہی دھواں ہو جائے گا آقا فرماندے نے جدوں کچھ دن گزرن تو بعد دھواں
دھواں نکلے گا، اے مشرق اندر بھی ہوئے گا، اے مغرب اندر بھی ہوئے گا، اے شمال تے جنوب زمین آسمان تے دھواں ہی دھواں ہوئے گا۔ آقا فرماندے نے جڑے ادوں ٹاواں ٹاواں مسلمان ہون گے، ورلا ورلا کوئی مسلمان ہوئے گا تھوڑے جے ایمان والا، آقا فرماندے نے جڑے ٹاواں ٹاواں مسلمان ہون گے انہاں نو اس دھویں دے نال صرف نزلہ تے زکام لگ جائے گا، نزلہ تے زکام انہاں مسلماناں نو اس دھویں نال ہوئے گا۔ اگے آقا فرماندے نے جڑے کافر ہون گے، جڑے مشرک ہون گے، او اس دھویں نال انے ہو جان گے، او کنا تو بولے ہو جان گے، او بے ہوش ہو جان گے، زمین تے اپنی اڈیاں رگڑ دے ہون گے۔ جدوں یہ دھویں والی نشانی ظاہر ہوئے گی، آقا فرماندے نے مومن نو تے نزلہ زکام، جڑے ماڑے موٹے مسلمان ہون گے انہاں نو تے نزلہ زکام ہی لگے گا، تے جڑے کافر ہون گے او انے بھی ہو جان گے، او بولے بھی ہو جان گے، بے ہوش ہو کے زمین تے اڈیاں رگڑ دے ہون گے۔ اگے آقا فرماندے نے چند دن گزرن گے، کچھ دن گزرن گے، آ جڑا سورج مشرق والوں نکل دائے، اے سورج لوگ صبح اٹھن گے، اٹھ کے ویکھن گے، آ جڑا سورج اج مشرق والوں نکل دائے، اے سورج مغرب والوں نکل پوے گا، اے سورج مغرب والوں طلوع ہو جاوے گا۔ لوگ اللہ دی نشانی ویکھ کے توبہ توبہ کر اٹھن گے، لوگ اللہ دی نشانی ویکھ کے پھر توبہ کرن گے، پھر ایمان لے آن گے، پر آقا فرماندے نے ہوندا ایمان لے آنا کم نہیں آئے گا۔ پھر میں آخری سبق سنا دیاں، آجا ہن توبہ کر لے سچے دل نال بھائی، آج نہیں تے کل یارا موت ہے سر تے آئی۔ آجا ہن توبہ کر لے، آجا ہن کر لے توبہ سچے دل نال بھائی، آج نہیں تے کل یارا موت ہے سر تے آئی۔ اے زندگی دی ڈور بندیا جانا ہی چھوڑ بندیا، اے زندگی دی ڈور بندیا جانا ہی چھوڑ بندیا، قبراں دے وچ پینا کر لے کچھ غور بندیا، اٹھنی ہے میت تیری، اٹھنی ہے میت تیری ہنجواں دے نال بھائی، آج نہیں تے کل یارا موت ہے سر تے آئی۔ آجا کر لے، آجا ہن کر لے توبہ، آجا ہن کر لے توبہ سچے دل نال بھائی، آج نہیں تے کل یارا موت ہے سر تے آئی۔ وقت کافی ہو گیا ہے، اگلا جمعہ انشاءاللہ زندگی رہی اللہ نے سے دیتی ایتھوں گئی گل شروع کرانگے۔ آخری نشانی جڑی قیامت دی رہ گئی ہے، نبی پاک نے فرمایا قیامت دے نیڑے جا کے صفا پہاڑی جڑی مکے اندر ہے وہ پھٹ جاوے گی، اس صفا پہاڑی دے وچوں دابۃ الارض نکلے گا، ایک چپایا جانور نکلے گا جڑا انسانہ دی طرح گلاں کرے گا، اور او دے ایک ہاتھ اندر حضرت موسیٰ علیہ السلام والی لاٹھی ہوئے گی، دوجے ہاتھ اندر سلیمان علیہ السلام والی انگوٹھی ہوئے گی، وہ گلاں کرے گا باہر نکل کے کی کرے گا، اور پھر جو آخری نشانیاں آخری نشانیاں جڑیاں قیامت دیاں ہوں گیاں، زمین پھٹ جائے گی، آسمان گر جان گے، ریزہ ریزہ ہو جان گے، قیامت کیویں آئے گی، قیامت دا جو منظر ہوئے گا زندگی رہی تے انشاءاللہ بیان کرانگے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔